بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج تاریخ ہے، 30 تاریخ ہے، اتوار دا دن ہے۔ لیکن اج تھوڑا جیہا جیہڑے سودے ہن نا، کیونکہ اج تیزی ہے، اتوار ہیگا، انشاءاللہ کوشش کراں گے، پتہ کرنے آں کہ اج دا کی ریٹ جیہڑا نا چل رہیا، کیونکہ کچھ چیزاں دا اج جیہڑا ریٹ ہے نا، تھوڑا جیہا تیز ہیگا۔ تے انشاءاللہ کوشش کراں گے، پتہ کراں گے کہ کیہڑی کیہڑی چیز دا جیہڑا نا ریٹ کتھے کتھے جا کے اتار چڑھاؤ انشاءاللہ ہو رہیا ہے۔ تے لاہور بادامی باغ والی منڈی سب توں وڈی منڈی پاکستان دی، ایہو ای منڈی ہے۔ ایشیا دی۔ تے ہاں جی، ایشیا دی بلکہ سب توں وڈی منڈی ہے۔ تے کوشش کرنے آں کہ اسی ٹماٹر دا سب توں پہلے اج ریٹ پچھیے کہ اوہدا کی ریٹ چلدا پیا۔ السلام علیکم میری جان، اج کی ریٹ ہیگا ٹماٹر دا؟ 500 روپیہ۔ موجاں نہیں ہو گئیاں عوام دیاں؟ پر ہن عوام اگے لیندی نہیں ہونی۔ نہیں، نہیں۔ ایویں گل۔ 400، 500۔ ہاں، فیر ہس کے کھاندی۔ فیر مزہ وی۔ ٹماٹر the rate جیہڑا نا تھوڑا جیہا، اوہ ریٹ جیہڑا نا چڑھیا ہے تھوڑا۔ ہور جی سر، کی حال، ٹھیک ہے؟ کی ریٹ ہے؟ 750۔ اج مٹر 900 توں لے کے 750 توڑی وکدا پیا، بلکہ 1000 وی وکدا پیا جی۔ ہاں، میں اودے گیا نا، اودے جا کے ویکھ، 1000، 900، 1000، 900 توں تھلے نہیں گل کردے۔ باقی نویں آلو جیہڑا نا، نویں آلوآں دا اج ریٹ 250، 300، 250، 300۔ لالا، کی ریٹ ہے بٹا؟ آلو 300 روپے۔ 300، اج 300 روپے ہوئے۔ 250، 300، 250، 300، ایہہ نویں آلوآں دا جیہڑا نا ریٹ اج ہے۔ میتھی اوہی 200، 250، 200، 250، دھنیا وی اوہی ریٹ ہے، دھنیا وی نہیں ودھا، نہ میتھی the rate ودھیا گھٹیا۔ باقی اوہی 200، 200، 250، 200، 250۔ لالا، کنے دا گٹھا مولیاں دا؟ مولیاں دا گٹھا کنے دا ہے؟ ہیں؟ 350 دا۔ 250۔ کیا بات ہے، 250۔ 250 ہی سدھا کہہ دینا یار۔ ایہناں وچ وی جیہڑا نا مولیاں وچ وی دو تن ورائٹیاں نیں۔ 200 دا وی دے رہے نیں، 250 دا وی دے رہے نیں، 150 دا وی بعض اوقات ملدا پیا، لیکن اوہ مولی دے حساب نال جیہڑا نا ملدا پیا، کیونکہ اج اتوار ہیگا، اتوار والے دن تھوڑا جیہا جیہڑا نا تیزی ہوندی سودے دی، تھوڑی سودے دی تیزی ہوندی ہے، کیونکہ باقی انشاءاللہ گوبھی ہے، گوبھی تاں 100 روپے دھڑی، اوہی روزانہ the routine نال جیہڑا نا گوبھی۔ لالا، چقندر کی ریٹ؟ اللہ، سجن کتھے آئے ہوئے تھے؟ 500، 400۔ 500، 400۔ لالا، کی ریٹ ٹینڈی؟ غریب ہو گئی ہے، 100 روپے۔ غریب۔ گوبھی وی غریب ہو گئی۔ وپاری وی مرے تے زمیندار وی مرے۔ نہیں، اج تھوڑی تیزی نہیں، اج اتوار ہے۔ نہیں بھاجی، کوئی تیزی والا چکر نہیں۔ اچھا، گوبھی 100، 70، 80، بس گوبھی ایہو ای 60، 70، 80، 100 ایہہ وکدا پیا، کیونکہ جیہو جی گوبھی اوہو جیہا مل ہے۔ چنگی گاجر۔ لالا، کی بٹا؟ 400 روپے دھڑی۔ 400 روپے دھڑی، 80 روپے کلو، یعنی کہ ٹھیک ہے نا؟ لیکن اوہناں دا وخت ویکھ لو کہ اک اک گاجر ٹال کے تن ورائٹیاں اوہناں نے بنائیاں نیں۔ یعنی کہ بھائی ہوری ٹالدے پئے نیں۔ لالا، اک توڑے تے 1 گھنٹہ تاں لگ جاندا ہونا، 1 گھنٹہ تاں لگ جاندا ہونا۔ یعنی کہ لالا، شلجم کی ریٹ ہے؟ 100 روپے، 20 روپے کلو، 20 روپے کلو شلجم ایس ٹائم جیہڑا نا منڈی دا وٹا ہے۔ اج مٹر جیہڑا نا، مٹر تھوڑا جیہا تیز۔ لالا، کی وٹا پایا مٹراں دا؟ ہیں؟ 800؟ 800، مٹراں دا وٹا 800۔ بابے کول پچھ۔ بابا، اج وٹا کی پایا ہویا ہے؟ ہیں؟ لو جی، 900، 1000، 900، 800، 750، ایہہ تن توں چار ریٹ جیہڑا نا اج چلدے پئے نیں۔ اج کوئی پکا ریٹ نہیں چلدا پیا، جیویں کل طرح جیہڑا نا پکا ریٹ سی نہیں، لیکن اج مختلف۔ چھوٹے بھائی، کریلا، او واہ، کریلے دا وی اج 100 روپیہ چڑھ گیا ہے۔ کریلا اج مختلف ریٹ دے رہے ہیں، ٹھیک ہے نا۔ لالا، شملہ کی ریٹ ہے؟ شملہ 800۔ شملہ 800، ٹینڈے 1000، مرچاں 600 روپے، ٹینڈے 1000 روپے دھڑی، شملہ 800، شملہ 800 روپے دھڑی۔ ویکھو نا، ایسے طریقے کئی، شملہ ہے، شملہ روزانہ دی بنیاد تے تھلے تھلے آ رہیا ہے۔ لیکن اج یکدم جیہڑا نا مٹر تھوڑا جیہا مہنگا ہو گیا، ٹماٹر سستا ہو گیا۔ ہاں، ہور سر، کی حال؟ اج مٹر مہنگا کیوں ہو گیا؟ کی گل ہے؟ اج 1000 پاندے، کئی 850 پاندے، کوئی 900، کوئی 1000 وی پاندے۔ نہیں، نہیں، تسی 1000 دا ناں تاں نہیں لیا، لیکن میرے نال چلو 1000 وی ویچدے پئے۔ چور ہوندے نیں جیہڑے، اوہ کردے نیں۔ اگے جا کے پتہ لوکی کی کہندے نیں، منڈی تے آہ ریٹ تے چور کلاری کردے۔ نہیں، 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 ایہہ گل لوکاں نوں کہنا غلط اے۔ ویکھو نا، ایہہ منڈی اے، ایہہ منڈی اے نا، ایتھے تہانوں 500 دی وی چیز لبھے، اوہی 1500 دی وی لبھے گی۔ گاہک نہیں سمجھدے۔ ایہہ نہیں گل اے، کیونکہ سودے فرق ہوندا اے، ایہہ نہیں گل وی اوہ تسی کہو۔ گاہک سانوں چور بنا رہے نیں۔ نہیں، گاہک تاں باجی، گاہک کسے تے راضی ہویا کدی؟ تے فیر حاجی صاحب، فریش بین کی ریٹ اے؟ 600 روپے کلو؟ اچھا، اچھا، 120 روپے کلو، سوری، 120 روپے کلو، ٹھیک اے نا۔ ایہہ اے فریش بین دا سودے وی جیہڑا نا۔ حاجی صاحب، تما کی ریٹ اے؟ 150 روپے کلو تما، جیہڑا نا تما وی بڑا کم دا ہوندا اے۔ تے ادرک 250 نوں، تھوم 350، 300، بس۔ تھوم دیسی 200۔ ہاں جی، دیسی تھوم 200۔ دیکھو کیسی گل اے، بڑا زبردست سوہنا تھوم جیہڑا نا ادرک پیا، جیہڑا 250 ہی حاجی صاحب ویچ رہے نیں۔ 250 ویچ رہے، ٹھیک اے نا۔ باقی ایسے طریقے دیگر چیز اگے ایہہ آ گیا، ہلدی آ گئی، ہلدی 600، 500، 600، 500۔ باقی پچھ کے وی تہانوں دساں گے وی کی ریٹ اے۔ ایہدے سارا جنا وی اے نا، ایہدے تقریباً اچار دا مال ہوندا اے یا سنگھاڑا ہوندا اے، شکرقندی ہوندی اے، ٹھیک اے۔ لالا، آملہ کی ریٹ اے؟ آملہ کی ریٹ؟ حاجی صاحب، آملہ کی ریٹ اے؟ 1500 نوں، 300 نوں کلو۔ تے ایہہ ہلدی؟ ہلدی 600 دی تے مولی 500 دی دھڑی۔ تے سنگھاڑا وی ایہو 500 دی دھڑی چ۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، اج آملہ جیہڑا نا تھوڑا جیہا گھٹ آیا اے۔ آملہ پتہ نہیں اج کی مسئلہ اے، اج تھوڑا جیہا جیہڑا نا گھٹ آیا اے آملہ۔ اگے پچھ لینے شکرقندی۔ لالا، جیہڑی موٹی شکرقندی اے، ایندا کی ریٹ اے؟ تے جیہڑی ایہہ ماڑی تھوڑی جیہی؟ صاف سنگھاڑا 400 نوں۔ سر، اگے تاں اجے وی 200 ویچدے پئے۔ 400 اے نا، اگے 200 نوں ہی ویچدے پئے نا اجے۔ اوہناں دی مرضی ہوندی۔ نہیں، ایہہ تاں نہیں نا گل۔ 400 نوں 80 نوں لجا کے کلو۔ تے اگے ریٹ ایہہ ویچنا زیادتی نہیں اے؟ چلو، کوئی 50، 100، 50 تاں ہونا چاہیدا اے، کوئی رعایت ہونی چاہیدی اے عوام واسطے وی۔ ایہہ حساب کتاب اے اس سائیڈ تے، ٹھیک اے نا؟ اور سب ٹھیک اے؟ خوش او؟ میں کہیا ایہدے وی سودے سستے ہو گئے۔ برانڈ سودے وی جیہڑے نا ایس ٹائم اوہ وی سستے ہو رہے نیں آہستہ آہستہ، یقین جان۔ اچھا، اگے اک ہور اج فارمولا آیا اے، اوہ وی تہانوں دکھانے کہ اوہدا وی جیہڑا نا تہانوں ایہدے وچ کانجی والی گاجر جیہڑی نا، اوہ وی جیہڑا نا منڈی چ آ گئی اے۔ اگر کسے نوں کانجی والی گاجر وی چاہیدی ہووے نا، اوہ وی آ گئی۔ اوہدا ریٹ we پچھاں گے تے اوہدا ریٹ۔ لالا، آملہ کی ریٹ اے؟ 300 دا، 1500 دا دھڑی، ٹھیک ہو گیا۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال اے؟ حاجی صاحب، ایہہ کانجی والی گاجر کتھوں آ گئی ایڈی جلدی؟ قصوروں؟ لے بھئی، کیا بات اے بھئی، کانجی والی گاجر۔ اچھا سر، ایندا ریٹ کی دھڑی دا؟ مہنگا ہی اے، 1200 نوں دھڑی تے چلدی اے۔ اچھا، 1200 نوں دھڑی۔ ویسے آئٹم تاں گرمی دی اے، پر ایتکی بڑی جلدی آ گئی۔ ہاں، جلدی آ گئی اے تے بڑے فائدے والی گاجر اے۔ نہیں، نہیں، ایندا فائدہ بہت ہوندا اے، بہت فائدہ ہوندا اے، خاص کر پیٹ واسطے۔ ہاں جی، معدے واسطے بہت۔ ایندے چ کوئی شک نہیں اے۔ دیکھو جی، ایس ٹائم 1200 دی دھڑی کہہ رہے نیں، ٹھیک اے نا، لیکن ایندا فائدے وی بڑے ہوندے نیں۔ ایہہ گل حقیقت اے کہ معدے واسطے خاص کر جیہڑا نا چیز بہت فائدے مند ہوندی اے۔ باقی اللہ دا شکر اے، سبزیاں ودھ ہیگیاں نیں۔ باقی خرید و فروخت والے لوک جیہڑا نا اک دن نکلدے نیں، دو دو دن نہیں نکلدے، سودے اگے وکدے نہیں ہین۔ صرف مسئلہ ایہو ہی بنا ہویا۔ بھا مولوی لے آیا اے۔ اچھا۔ اچھا، ایندا کی ریٹ اے سر؟ ٹھیک اے جی، 250 نوں دھڑی، 50 روپے کلو، ٹھیک اے نا؟ یعنی کہ ایہہ بہترین بینگن ویکھو کیا ہے، بیج وی اک کمال دا ہی بیج ہیگا۔ پانی زیادہ ہی نہیں لا دتا یار۔ نہیں، نہیں، ایہہ ویسے بیج اس قسم دا ہے۔ ایہہ بڑے چنگے بینگن لے کے آندے۔ ایہہ بیج بڑا زبردست ہے۔ ماشاءاللہ جی، اس ٹائم اسی پیاز اور نواں آلو والے آ گئے، کیونکہ پیاز دا تہانوں ریٹ دسنا لازمی ہوندا ہے روزانہ دی بنیاد تے۔ آلو تے پیاز جیہڑا ہے نا، اس ٹائم جیہڑا نا ماشاءاللہ ودھ آیا ہے۔ السلام علیکم سر، میں کہیا سر، پیاز the rate کی جیہڑا جینوئن صحیح جیہڑا اچھا پیاز ہے، اوندا ریٹ؟ جینوئن ریٹ پیاز دا جا رہیا 500، 550۔ 500، 550۔ تے جیہڑا تھوڑا جیہا نارمل ہیگا؟ اوہ 400، 350 روپے جا رہیا، 300۔ آلو نواں؟ آلو نواں 200 روپے، 250 روپے جا رہیا۔ باہر تاں اجے وی تے 120 ویچدے پئے۔ اوہ چھوٹے چھوٹے آلو ویچدے۔ چھوٹے آلو ویچدے۔ ٹھیک ہو گیا جی۔ دیکھو جی، اج اچھا ہے ریٹ۔ دیکھو جی، جیہڑا تھوڑا جیہا نارمل ہیگا ہے، اوہ تاں ہے 400، 450 پیاز، لیکن جیہڑا اچھا پیاز ہے نا، اوندا 500، 550، لیکن اوہ زیادہ لجاندے وی ہوٹلاں والے نیں میرے خیال نال، اوہ زیادہ ہوٹلاں والے لجاندے نیں۔ باقی جیہڑا پرانا آلو ہے نا، پرانا آلو 100 روپے دھڑی، 150 روپے، 150، 100، ایہہ حالات ہو رہے۔ تے تقریباً جیہڑا نا اس ٹائم بڑا نارمل ہیگا ایندا ریٹ وی، دوسرے دا 100 روپے کلو جیہڑا نا پے جاندا ایتھے تہانوں۔ پیاز وی جیہڑا نا اس ٹائم ایہو ہی ریٹ پیندا۔ جس طریقے سودے سستے ہوئے نیں، اوسے طریقے مصالحے وی سستے ہوئے نیں۔ ایہہ بڑی اچھی گل ہے، بڑا زبردست کم ہے۔ میں کہیا عربی کی ریٹ ہے سارے؟ عربی 600 روپے دھڑی، 120 روپے کلو۔ تے ایہہ پیاز دا مٹھا کنے دا ہے؟ ایہہ اچھا والا جیہڑا ہے، 80 روپے دا، 100 روپے دا وک رہیا، جیہڑا ہولا بھرا ہوندا اوہ مختلف ریٹ ہے۔ ایہہ چٹا مٹر کتھوں آیا ہے؟ ایہہ صوابی دا۔ کیہڑے علاقے دا ایڈا پیارا مٹر؟ اچھا، کیا بات۔ ایہدا ریٹ کی ہے؟ 800 جی۔ 800 دی دھڑی؟ ہاں جی۔ یار، بڑا کمال دا مٹر ہے۔ دانے دار مٹر۔ چٹا سفید مٹر ہے جیہڑا نا، لیکن اوہناں 800 دسیا ہے۔ اوئے چاچی، 400۔ اج مٹر the rate جیہڑا نا مختلف چلدا پیا، کوئی ہک ریٹ نہیں چلدا پیا بھئی ہک ریٹ جیہڑا نا چلدا پیا، نہیں۔ حاجی صاحب، بینگن؟ بینگن جیہڑا چنگا ہیگا اوہ 400 روپے، ہولا بھرا 200، 250، 300۔ ٹھیک ہو گیا۔ بینگن دا کوئی ریٹ نہیں۔ شلجم تاں آپے چا، شلجم تاں ہن لک ٹٹ گیا نا شلجم دا تاں، ہیں؟ شلجم ہن 150، 200۔ 100 جی، 100۔ لتاں وی ٹٹ گئیاں۔ ایہہ حالات ذرا جیہڑا نا، اس ٹائم سبزی دا جیہڑا نا، اج ویکھو نا، اج پاؤڈر والا ہے۔ ہیں؟ سر، کی حال؟ پاؤڈر لگا، پاؤڈر۔ کی حال ہے؟ واقعی اوہ پاؤڈر والا ہے؟ ہاں جی، ایہنوں پاؤڈر لگا۔ کی ریٹ پایا اج؟ وٹا کی ہے؟ 700، 750 چل رہیا۔ یار، ایدے حقیقت ہے، ایہہ ریٹ چلدا پیا نا، اودے 1000 وی چلدا پیا۔ اودے چلدا پیا ایویں گل۔ اوہدی وجہ پتہ کی ہے؟ گیٹ ہے نا۔ جی۔ جدوں گیٹ توں لوکی لاہندے نیں تے فوراً اوتھوں پچھدے نیں۔ ہاں جی۔ اگے لوک نہیں آندے۔ ایہہ تھوڑا جیہا اگے سفر کرن نا تے ایہناں نوں سستی چیز وی لبھ سستی چیز مل جاوے، پر اگے نہیں آؤندے۔ ایہو ہی تاں رولا ہے۔ اس واسطے اسی وٹا اندر حرام کیتا۔ سودا چنگا ویچ رہے۔ حالانکہ میں جدوں ایتھوں شروع کیتی نا ویڈیو، ہاں جی۔ ایہدے 800، 750، 800، اک بندے نے 900 دسیا۔ ہاں جی۔ اوہ تے ڈائریکٹ 1000 روپے ویچدے پئے۔ 1000 روپے ویچن ڈئے نیں، ایویں گل۔ حالانکہ ایدے سودا وی ٹھیک پیا۔ سودا وی چنگا ہے، پیسے وی گھٹ نیں۔ تے لوکی باہر آؤندے آ، گیٹ چ پھس جاندے۔ یار بھائی، اسی ساریاں نوں کہنے آں کہ تھوڑا جیہا اگے آؤ۔ اگر سودا کوئی پیسے بچاونے نیں، تھوڑا جیہا اگے آیا کرو۔ اگے جنگلے ہن، جنگلیاں دے وچ سارا ٹوٹل مٹر ہی پیا ہوندا، ٹھیک ہے نا؟ فیر سودا رعایت وی ہے۔ بھئی تسی اگے نہیں آندے نیں، پچھے لٹی جاندے نیں، فیر کہندے نیں، "اسلم بھائی، توں تاں ایہہ ریٹ دسنا ہے۔" اسی ایہہ ریٹ لیاندے نیں۔ اک منٹ، میں پوچھ۔ ٹھیک ہے۔ تے اگے فیر تساں جیہڑا نا آ کے کہندے نیں، "نہیں یار، توں تاں ایہہ ریٹ دسنا ہے، اوتھے ایہہ ریٹ ہے۔" بھئی اوہ گیٹ والی سائیڈ ہیگی، وڑدیاں سار ہی اگلے، اوہناں نے اک فائدہ اٹھایا ہویا ہے۔ جیہڑے اودے بیٹھے نا، اوہناں نے اک فائدہ اٹھایا ہویا ہے کہ گیٹ اگے ڈائریکٹ لوک پچھدے نیں آ کے، اوہ فیر وٹا وی مہنگا پاندے نیں۔ اوہ زیادہ لوک، میں کہیا سر پچھے گیٹ ہے نا، اوہ لوک اوتھوں ہی جلدی پچھدے نیں۔ اوتھے وٹا 900، 1000، 900، 1000۔ میں کہیا تھوڑا جیہا اگے آؤ نا۔ ایتھے 750۔ 750۔ 750، 5 کلو مٹر اندر ہے۔ مڑ بعد تے پتہ ہی وچ میسج کردے، "اسلم بھائی، توں آہ ریٹ دسدا پیا، سانوں ایہہ ریٹ ملے۔" برانڈے مسجد دے کول۔ ویکھو، تسی مسجد دے کول آؤ، برانڈیاں وچ، ایتھے آ کے پچھو کہ ایتھے کی ریٹ ہے۔ تسی پچھے ہی نہ لٹی جاؤ، تھوڑا جیہا اگے سفر وی کر لو، اپنیاں لتاں نوں تھوڑا جیہا کھولو، کھولو گے تے فیر ہی گل بنے گی، ورنہ تسی اسے طرح، کیونکہ سودا جیہڑا نا ہر جگہ تے پیا، کوئی اک جگہ تے نہیں سودا پیا کہ جیہڑا نا اکے جگہ توں تسی ویکھ کے تے اوتھوں ہی پچھاں ہٹ جاؤ، نہیں جیہڑا نا۔ گوبھی دا میں تہانوں دسیا نا ریٹ، گوبھی 60، 70، 80، 100، 60، 70، 80، 100۔ گوبھی دا جیہڑا نا، گوبھی والا تاں لک ٹٹیا پیا نا۔ گوبھی والا تاں چکر ہی کوئی نہیں کہ گوبھی دا کوئی۔ اگے شلجم ہے 100، گاجراں 300، 350، ایسے طریقے جیہڑے نا سودیاں دے ریٹ جیہڑے نا بالکل نارمل ریٹ آئے ہوئے۔ توں اوہدے چھڈ، مٹری کی ریٹ ہے اج؟ چل مٹری کی ریٹ، چھڈ دے۔ او اتے کر۔ 700، 700 روپے۔ اوئے ایدھر ویکھ میرے ال۔ او تھلے ہے۔ مٹری جیہڑا نا 700 روپیہ اس ٹائم جیہڑا نا۔